حضرت مفتی احمدیار قائل علی رحمت اللہ تعالی علیہ گجراتی شرح مشکات کے اندر لکھ دے نے حضور دے ایک صحابی نے جنہ دا نام بلال حضرت عبد المالک سنان نے جنگ احد دے اندر شہید ہو گئے نے جنگ احد دے شہید ہون تو بعد جدو جنگ ختم ہوئی ہے صحابہ کرام مدینے وال آئے نے شام دے ٹائم مدینے وال آئے نے رستے دے وچ ایک بچی کھڑوتی ہے جڑی حضرت عبد المالک سنان شہید ہو گئے نے انہاں دی بچی ہے وہ بچی رستے دے اندر کھڑی ہوئی ہے جدو بچی رستے دے اندر کھڑی ہے صحابہ کرام نو آندے ویکھیا آکھن لگی میرے بابا کتھے میرے بابا کتھے صحابہ کرام نے شفقت دا ہاتھ پھیریا کسے نے جناب دل نہیں توڑیا صحابہ کرام خاموشی نال چلے گئے نے تھوڑی دیر تو بعد جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ سواری آئی ہے بچی مدینہ شریف دے باہر کھڑتی ہوئی ہے حضرت ابوبکر صدیق دی سواری دی مہاڑ پکڑ کے جناب مدینہ شریف دی گلیاں دے وچ آ جاندی ہے اور پوچھ دی عمر جی میرے ابو کتے حضرت عمر فاروق نے دست شفقت پھیریا دل نہیں توڑیا آکھن لگے میرے پچھو مالا رے انہاں کولوں کچھ نہیں حضرت عثمان غنی میں تشریف لے کے آئے جدو مدینہ شریف دے کول پہنچ دے نے مدینہ شریف دے باہر گلیاں دے اندر وہ پھر بچی کھڑی ہے مدینہ شریف باہر وہ بچی جدو کھڑی ہے سواری آندی ویکھدی ہے مہاڑ پکڑ کے مدینہ دی گلیاں دے وچ آندی ہے اور حضرت عثمان غنی کول نچدی ہے عثمان جی میرے بابا کتھے حضرت عثمان غنی نے بھی دل نہ توڑیا جناب شفقت دا ہاتھ پھیریا آکھن لگے میرے بچو مولا علی آ رہے نے انہاں کولوں کچھ نہیں اس تو بعد نہ مولا علی تشریف لے کے آئے نے آپ دی سواری آئی ہے تو آپ دی سواری آئی ہے جناب وہ بچی نے پہاڑ پکڑی ہے مدینہ شریف دی گلیاں دے وچ آ گئی ہے اور پوچھ دیے مولا علی جی میرے بابا کتے نے مولا علی نے ارشاد فرمایا جنہ سارے کو پتا سی کہ جناب اس بچی دے والد شہید ہو گئے نے کسے نہ دل نہ توڑیا مولا علی نے جناب دخت شب آکر لگے میرے جو ابو بکر آ رہے ہیں انہاں کولوں کچھ نہیں جناب حضرت ابو بکر صدیق تشریف لے کے آئے نے جدو حضرت ابو بکر صدیق تشریف لے کے آئے نے